سنایا رات کو قصہ جو ہیر رانجھے کا، تو اہل درد کو پنجابیوں نے لوٹ لیا۔ پنجابیوں نے نہیں، وارث شاہ نے لوٹ لیا۔ اج اسی حاضر ہاں پنجابی زبان دے مہان شاعر، بہت بڑے صوفی، بہت بڑے درویش حضرت پیر وارث شاہ دے دربار تے۔ اج اسی اوہناں نوں سلام پیش کراں گے تے اوہناں اگے بینتی کراں گے کہ ساڈی نویں پیڑھی، ساڈی ایہہ پیڑھی جیہڑی چل رہی اے، ایہہ جیہڑی پنجابی زبان توں دور ہو چکی اے، ایہناں واسطے خصوصی دعا کرو تاں جے ایہہ اپنی ماں بولی نال جڑ سکن۔ وارث شاہ جی، اسی تہاڈے در تے حاضر ہاں۔ اسی پنجابی اپنی ماں بولی توں دور ہو چکے ہاں۔ اسی پنجابی اپنی ماں بولی نوں بھلا چکے ہاں۔ اسی پنجابی اپنی اس دھرتی نال جیہڑا ساڈا رشتہ سی، انگ ساک سی، چوکھا کمزور کر چکے ہاں۔ اسی وارث شاہ جی اگے عرض کراں گے، اجیہی دعا کرو، اک نظر دی جھات پاؤ کہ ساڈی ماں بولی دا ویہڑا فیر اک واری آباد ہو جائے۔ وارث شاہ جی اوہ عظیم صوفی شاعر نیں، اوہ عظیم درویش نیں، جنہاں نے اک پنجاب دا بڑا سوہنا مہاندرا وکھایا، اک نویں دکھ دکھائی، اک نواں وکھالا دتا دنیا نوں پنجاب دا، ہیر وارث شاہ لکھ کے۔ آپ نے ایسی قصہ ہیر رانجھا لکھیا، ایسا تخلیق کیتا کہ آپ نے رانجھے کول ہیر کھوہ لئی تے ہیر وارث شاہ ہو گئی۔ آؤ اسی اج اس ہستی دی بارگاہ سلام پیش کرنے آں، اوہناں اگے عرض کرنے آں کہ اجیہی اپنے روحانی تصرف نال، کریمانہ نظر نال جھات مارو ساڈے تے، ساڈے دلاں تے، کہ ساڈی ماں بولی نال ساڈا رشتہ فیر جڑ جائے تے ساڈی زبان صاف ہو جائے۔ اونج دی زبان جیویں دی تہاڈی زبان سی، اونج دی زبان جیویں دی اس پنجاب دی زبان سی، جیہدے وچ ہیر وارث شاہ نوں قرآن پاک تے ویداں جنا محترم سمجھیا جاندا سی۔ امرجیت سنگھ منیر جی دس رہے سن کہ ونڈ پئی، معافی نامہ لکھیا اوہناں نے 1947 دا، بہت سوہنا۔ میرے دوست نیں پٹیالے توں، دس رہے سن، جدوں ونڈ پئی، پوری ہر اک چیز تہس نہس ہو گئی، پر پنجابیاں نے ہیر دا جتھوں اک ورقہ وی ڈگا لبھا، اوہ سنبھال لیا۔ ہیر نے جوڑ کے رکھیا سی پنجابیاں نوں۔ آؤ سلام پیش کرنے آں جی وارث شاہ دے دربار تے۔ وارث شاہ دی جیہڑی شخصیت ہے، اوہ کثیر جہتی شخصیت ہے۔ آپ اکو وقت دے وچ بہت بڑے صوفی، اللہ دے ولی، اکو وقت دے وچ بہت بڑے شاعر، قصہ کار، آپ مصور، آپ ڈرامہ نگار۔ پیر وارث شاہ جی حکیم۔ پیر وارث شاہ جی دی شخصیت نوں اسی دیکھیے تے بہت ساری جہتاں وچ ہے۔ آپ نے جیہڑا پنجابی نوں قصہ دان کیتا، آپ توں پہلے سب توں پوند دمودر داس کھتری نے لکھیا، احمد گجر نے لکھیا، میاں چراغ اعوان نے لکھیا، حافظ شاہ جہان مقبل نے لکھیا۔ فیر پنجویں نمبر تے آپ آؤندے نیں۔ باقی کلابی وغیرہ فارسی وچ لکھ رہے سن، اوہناں دے قصے آ چکے سن، لیکن جیہڑا رنگ ڈھنگ سانوں وارث شاہ دی ہیر وچ نظر آؤندا اے، سانوں اوہ کسے ہور ہیر وچ نظر نہیں آؤندا۔ دمودر داس کھتری نے بلکہ بہت سوہنا قصہ لکھیا اے، سب توں پہلا قصہ اے، پلوٹھے دا قصہ اے اوہ۔ بہت اچھی اس نے کردار نگاری کیتی اے، ڈرامہ وی کریئیٹ کرن دی کوشش کیتی، بہت اچھے طریقے نال اوہ اپنی کوشش وچ سفل وی رہیا اے۔ احمد گجر نے اگرچہ قصہ بڑا ترکھا ترکھا لکھیا اے، لیکن ڈرامے دا رنگ بڑا نمایاں اے، کریکٹر بہت زبردست نیں۔ چراغ اعوان جی نے تصوف دے رنگ وچ سوہنا قصہ، سوہنا اپرالا کیتا اے۔ حافظ شاہ جہاں مقبل چونکہ بنیادی طور تے اک مولوی سن، اوہ بہت سوہنے ڈھنگ نال لے کے آئے اپنے قصے دے وچ۔ لیکن وارث شاہ دے جدوں قصہ پڑھی دا اے نا جی، اس وقت انج لگدا وے کہ وارث شاہ دے قصے دے وچ پورا پنجاب انج کینوس اتے پینٹ ہو کے ساڈے سامنے آ جاندا اے۔ وارث شاہ نے عشق دے رنگ، تصوف دے رنگ، محبت دے رنگ، دانائی دے رنگ، ادب دے رنگ تے سوہنے اپنے قلم نال، برشاں دے نال پینٹ کر کے، اپنے برش نال پینٹ کر کے ساڈے سامنے لیا کھلارے نیں۔ ایہہ تسی دیکھ رہے او کنے سوہنے رنگ نیں۔ ایہہ رنگ زہری نظر آ رہے نیں سانوں۔ وارث شاہ دی ہیر دے وچ رنگ زہری وی نظر آؤندے نیں تے جے تسی تریجی اکھ نال ویکھو گے، فیر وی سانوں نظر آؤن گے۔ اسی اج وارث شاہ دی درگاہ تے حاضر ہاں۔ جدوں ونڈ پئی، امرجیت سنگھ کمنیز جی دی میں اگے وی گل کر چکا واں، اوہ مینوں دس رہے سن، جدوں میں آ رہیا ساں، مینوں اوہناں نے پٹیالے توں میسج کیتا، واٹس ایپ کیتا، کہن لگے کہ تسی چلے او تے اک گل چیتے رکھیا جے، جدوں غدر پیا، ونڈ پئی، قرآن مجید دے ورقے وی شہید ہو گئے، گرو گرنتھ صاحب دے ورقے وی پاڑے گئے، بے حرمتیاں ہوئیاں، جیہڑی کہ بڑی ماڑی گل اے، بڑی حرک والی گل اے۔ ہر پنجابی، ہر انسان اس چیز دی نندیا کردا اے۔ بلکہ امرجیت جی اوہناں خود اوہدے تے اک معافی نامہ 1947 لکھیا، بڑی بڑی لمبی کویتا اے، اسی اپنے چینل تے تہاڈے نال سانجھی ضرور کراں گے کسے دن اوہناں کول ٹائم لے کے۔ لیکن اس دوران ہیر وارث شاہ نوں بڑا احترام کیتا گیا۔ پنجابیاں نے اک ورقہ وی وارث شاہ دا، ہیر وارث شاہ دا پھٹن نہیں دتا، کیونکہ پنجابی قوم جاندی سی ایہہ گل کہ ساڈا ورثہ ایہدے وچ محفوظ اے۔ جے اسی مذہبی پکھوں دیکھیے تے وارث شاہ نے فرمایا اے، قرآن مجید دے معنی نیں جیہڑے شعر نیں وارث شاہ دے نیں۔ قرآن مجید دیاں 6666 آیتاں نیں، ہیر دے وی اینے مصرعے نیں۔ اسی ایہہ دیکھنے آں کہ سانوں اوہدے وچ تصوف دا رنگ بڑا ڈونگھا نظر آؤندا وے، سانوں اوہدے وچ حسنِ معاشرت دا رنگ بڑا ڈونگھا نظر آؤندا وے۔ سوہنا بول چال دے بارے چ آپ نے، آپ دے جیہڑے مقطعے خاص طور تے نیں، اوہناں وچ بڑی دانائی بھریاں گلاں نیں۔ ایسے مقطعے سانوں کسے شاعر کول نظر نہیں آؤندے۔ دنیا دے کسے ہور شاعر کول سانوں ایسی پوئٹری دے وچ ایسیاں گلاں، جگت پدھر دا جیہڑا سچ اے، جیہنوں اسی یونیورسل ٹروتھ آکھنے آں، سانوں نظر نہیں آؤندا وارث شاہ توں اڈ۔ اسی اج وارث شاہ جی دے دربار تے حاضر ہاں، اسی سلام پیش کرن آئے آں تے میں پنجابی سٹوڈیو، PHD Punjabi سٹوڈیو دیکھن والیاں اگے اک واری فیر کراں گا کہ اسی اج اوہناں اگے بینتی کرن آئے آں کہ اپنے روحانی تصرف نال، ہور ساڈے کول کوئی چارہ نہیں۔ اسی بڑے ہینے آں، بڑے کمزور آں، اسی اپنی ماں بولی توں وانجھے ہو گئے آں۔ ساڈے کولوں غیراں نے ایسی چال چلی اے کہ اج ماں بولی دے پتر گونگے وی نیں تے انھے وی نیں۔ اسی اوہناں کولوں اپنی روحانی تصرف نال اپنی زبان پچھاں لین آئے آں، اکھاں دا چانن پچھاں لین آئے آں اج اسی۔ تے اسی اک میں کہواں گا کہ سارے دیکھن والے دعا کرن کہ اسی ماں بولی پنجابی دے نال جڑ سکیے، اسی ماں بولی دی قدر کر سکیے۔ ڈاکٹر غضنفر بخاری، PHD Punjabi سٹوڈیو دے ساری ٹیم اسی جیہڑی ایتھے آئے آں، اوہ ایہہ عرض کرن آئے آں وارث شاہ نوں کہ وارث شاہ جی، ساڈے تے اک نظر کرو، ساڈے تے اپنے روحانی تصرف دی جھات کرو۔ ساڈے پنجابی پنجابی بولی توں دور ہو چکے نیں۔ اسی لکھاں کروڑاں پنجابی انھے ہو چکے ہاں۔ اسی وارث شاہ جی گونگے ہو چکے ہاں۔ انھے اس طرح ہو چکے ہاں، جیہڑی ہیر دا ورثہ تساں سانوں دتا، اسی اوہ ہیر اتوں ویکھ کے نہیں پڑھ سکدے۔ اسی ہیر دے جیہڑے وچ لفظ تساں ورتے نیں، اسی اوہناں نوں گوا دتا اے۔ اسی گونگے اس طرح ہو چکے ہاں، اسی اپنی بولی نہیں بولدے۔ وارث شاہ جی، ساڈے تے کرم کرو، ساڈے تے نظر کرو۔ اسی پنجابی اک تہاڈے اگے عرض کرنے آں، ساڈی زبان صاف کر چھڈو۔ اج دیکھو تسی، تہاڈا جھنگ اجڑ گیا اے۔ اج دیکھو تسی، ہر پاسے قید و رنگ چھائے اے۔ اج دیکھو تسی، تہاڈی ہیر سہک سہک کے مر چکی اے۔ وارث شاہ جی، ساڈی ماں بولی جیہڑی اے، اوہنے ساڈے اگے منتاں ترلے نہیں کرنے کہ میرے چ لکھو۔ اوہدے چ بڑی انا اے۔ اوہ چنگی طرح اس گل دی جانو اے۔ اوہ جاندی اے اس گل نوں کہ جیہڑے پتر ماں توں وانجھے ہو جان، اوہ ماں ویسے مر جاندی اے۔ ساڈے واسطے دعا کرو۔ اسیں پنجابی اپنی ماں بولی توں بڑے دور ہو چکے آں۔ اسیں تہاڈے کول عرض کرن آئے آں، سرکار وارث شاہ جی، ساڈے تے نظر کرو، ساڈے پنجابیاں نوں ماں بولی نال جوڑ دیو، اپنے روحانی تصرف دے نال پنجابیاں نوں ماں بولی نال جوڑ دیو۔ اسیں تہاڈی لکھی ہیر وچوں اوہ چیزاں اپنا سکیے کہ ساڈا پورا اک وسیب دا مہاندرا بدل جائے۔ تساں نے فرمایا سی، بن کاردوں ذبح کر دیویے، بولیے نال زبان رسیلیے نی۔ اگر اسیں ایہہ ای اپنا لئیے وارث شاہ جی، تے ساڈا پورا اک سوسائٹی، ساڈا پورا نقشہ بدل جائے رہن سہن دا، رہتل دا، آپس وچ میل جول دا۔ اسیں تہاڈے اگے عرض کرن آئے آں۔ اج اسیں وارث شاہ دے دربار تے حاضر آں اور وارث شاہ جی نوں سلام کرنے آں۔ وارث شاہ جی، نظر کرو، اسیں پنجابی ماں بولی توں بہت دور ہو چکے آں۔ اساں رشتہ توڑ لیا اے، اسیں گوگے ہو چکے آں، اسیں کروڑاں پنجابی انھے ہو چکے آں۔ رب اگے دعا کرو، ساڈی زبان سانوں پچھاں مڑ آوے۔ رب اگے دعا کرو، ساڈی اکھاں دا نور پچھاں پرت آوے۔ اسیں تہاڈی لکھی ہیر اتوں ویکھ کے پڑھ سکیے۔ ساڈے سارے پنجابیاں واسطے دعا فرماؤ۔ امرتا پریتم جی نے کہیا سی، اج آکھاں وارث شاہ نوں کتے قبراں وچوں بول، اج کتاب عشق دا کوئی اگلا ورقہ پھول۔ اک روئی سی دھی پنجاب دی، توں لکھ لکھ مارے وین۔ اج لکھاں دھیاں روندیاں تینوں وارث شاہ نوں کہن۔ اٹھ درد منداں دیا دردیا، تک اپنی پنجاب۔ اج بیلے لاشاں وچھیاں، اج لہو دی بھری چناب۔ وارث شاہ جی، اج دا جیہڑا نقشہ اے، تسیں چنگی طرح جاندے او۔ اللہ دے ولی جاندے ہوندے نیں، اللہ دے ولی ہر چیز توں باخبر ہوندے نیں۔ اسیں پنجابی اپنی ماں بولی توں دور ہو گئے آں۔ اسیں اپنے آپ نوں ماں بولی چ بول کے راضی نہیں۔ اسیں جدوں ایہہ چارہ کرنے آں کہ دوجیاں زباناں نال جاویے، دوجیاں وی کسے دیاں ماواں نیں، لیکن وارث شاہ جی، ایہہ تسیں روحانی تصرف نال ایہہ دعا کرو کہ اسیں جیہڑے پنجابی آں، اسیں اپنی ماں بولی نال جڑ جائیے، اسیں اپنے وسیب نال جڑ جائیے۔ تسیں اک آرٹسٹ او، تساں نے سانوں پنجاب دے ایسا اک نقشہ دکھایا اے، پنجابی آرٹ دا، پنجابی تسیں ساڈے معاشرے دا، جیہنے ساڈی بھوئیں توں جنم لیا سی۔ تسیں اک وقت وچ بہت بڑے قصہ کار وی او، بہت بڑے کہانی کار وی او، بہت بڑے ڈرامہ نگار وی او تسیں۔ تسیں بہت بڑے آرٹسٹ او، موسیقی دے بارے چ تساں نے بڑیاں سانوں گلاں دسیاں۔ اسیں سارا کجھ بھلی بیٹھے آں۔ ہومر نوں یونان دی سنجان کہیا جاندا اے، یونان نوں ہومر دی سنجان کہیا جاندا اے۔ کہیا جاندا اے کہ وارث شاہ جیہڑے نیں پنجابی دے شیکسپیئر نیں۔ میں کہواں گا نہیں، شیکسپیئر انگریزی دا وارث شاہ اے۔ تہاڈی ہیر دا لکھیا قصہ، اسیں اوہدے تے بڑا مان کرنے آں۔ اسیں اپنی مذہبی کتاباں جنا اوہدا احترام کرنے آں۔ اسیں تہاڈے اگے اج ایہہ دربار تہاڈے تے حاضر ہو کے ایہہ عرض کرن آئے آں کہ ساڈی زبان صاف کر دیو، سانوں پنجابیاں نوں پنجابی نال جوڑ دیو۔ اسیں سنگیے نہ، اپنی ماں بولی بولن لگیاں گھابریے نہ۔ وارث شاہ جی، میں بحیثیت پنجابی تہاڈے اگے ایہہ عرض کراں گا، ایہہ ریکویسٹ کراں گا، اج تہاڈی درگاہ تے تہاڈے قدماں تے ہتھ رکھ کے عرض کراں گا کہ دعا کرو ساڈی نویں پیڑھی جیہڑی اے، اوہ اپنا ورثہ سنبھال سکے، اوہ پنجابی زبان نال جڑ سکے۔ اسیں پنجابی توں بہت دور ہو چکے آں، اسیں اپنی ماں بولی توں بہت، اسیں انھے ہو چکے آں۔ وارث شاہ جی، اسیں تہانوں ایہہ دسنا چاہواں گے، اسیں کروڑاں پنجابی انھے آں۔ انھے کیوں آں؟ اسیں تہاڈی لکھی ہیر نہیں پڑھ سکدے، اتوں ویکھ کے نہیں پڑھ سکدے۔ تے کسے دے اگے رکھیے تاں آہندے نیں، "آہ کی، آہ کی، آہ کی؟" انج کرن لگ پوی دا اے۔ وارث شاہ جی، اسی انگیاں دے نال نا گونگے ہو چکے آں۔ اسی اپنی زبان بھل گئے آں، اسی پرائیاں زباناں بولن لگ پئے آں۔ ساڈے واسطے خصوصی دعا کرو، اسی پنجابی اپنی ماں بولی نال جڑ سکیے، اپنے وسیب نال، جیہڑا ساڈا ایڈا رچ آرٹ اے، ساڈا ایڈا بہت امیرتا والا ورثہ اے، اسی اوہدے نال جڑ سکیے۔ ایہہ دعا کرن اسی حاضر آں۔ ساڈی حاضری قبول کریا جے۔ PhD Punjabi studio دیکھن والے سارے دوستاں نوں میں کہواں گا کہ سب لوک ایہہ ذہن چ گل اپنے بٹھا لین کہ ماں بولی توں علاوہ اسی کدی وی، اسی رل جاواں گے پنجابی۔ اک گل یاد رکھیا جے، وارث شاہ دے دربار وچ میں کھڑا ہو کے اک پنجابی بولی دا سیوکاں دی جتیاں سدھیاں کرن والا، میں کوئی سیوک نہیں ہیگا بولی دا، میں کہواں گا اسی پنجابی رل جاواں گے جے اسی اپنی ماں بولی دے نال تعلق مضبوط نہ کیتا۔ پنجابی قوم پنجابی زبان توں منے رل جائے گی۔ ایہناں دے مقدراں وچ دھکے ہی دھکے نیں۔ تے بینتی اے، اپنے بچیاں نال پنجابی بولو، تسی پنجابی لکھو، تسی پنجابی پڑھو، اک لفظ ہی لکھو، اک لفظ ہی بول چھڈو تسی۔ ساڈی ماں بولی ہمیشہ جیوندی رہوے گی۔ جس ویلے تائیں ایہہ ڈھیریاں وسدیاں نیں، بابا فرید توں لے کے شاہ شریف تیکر، خواجہ غلام فرید تیکر، جس وقت تک ڈھیریاں تے دیوے بلدے نیں، ساڈی ماں بولی نوں کوئی خطرہ نہیں۔ خطرہ ہے وی ساڈے اپنے توں ہے، اسی اوہدے توں دور ہوواں گے۔